السلام علیکم جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے بہت زیادہ شکریہ ادا کرساں میں جناب پروفیسر بنا لو تسی، فیصل جپا صاحب دا، کہ انہاں نے میرے ورگے مسکین جیہے بندے واسطے اتنا کھیچل کیتی تے تہانوں وی تکلیف دتی۔ اللہ تہاڈا وی بھلا کرے تے اللہ انہاں دا وی بھلا کرے۔ انہاں دی وڈی گل ایہہ کہ ایہہ ماں بولی پنجابی واسطے سارا سال ہی لگے رہندے نیں تے اپنے خرچے تے لگے رہندے نیں۔ انہاں واسطے اک واری تاڑیاں ہو جان۔ تے میں پہلے وی کئی دفعہ تہاڈے ایتھے جامعہ آباد کالج چ آیا، ہمیشہ ہی ایتھوں دے جیہڑے اساتذہ نیں تے ایتھوں دے سٹوڈنٹ، انہاں نے مینوں محبت دتی تے بہت پیار دتا۔ اک واری اس تے وی تاڑیاں ہو جان۔ دوسری تے انتہائی جیہڑی ضروری گل ہے، اوہ اج میں جیہڑی کرنا چاہ رہیا، اوہ ایہہ ہے کہ تقریباً میں کوئی شعر 1992-93 توں شاید پہلا کوئی شعر لکھیا سی، کوئی 12-13 سالاں دی عمر وچ۔ اوہ گو مینوں اس گل دا بڑا ہرکھ ہے کہ اوہ میرے کول لکھے، میری اویل عمری دیاں ڈائریاں وغیرہ کتے گم ہو گئیاں نیں، کھڑیج گئیاں نیں۔ پتہ نہیں، دوسرے شاعراں دا تاں نہیں پتہ، اوہ اپنے پہلے دے لکھے ہوئے شعراں نوں کس نظر نال ویکھدے نیں۔ مینوں تاں اگر لبھ جاون تاں مینوں اوہ اپنی زندگی دے سب توں وڈے شعر محسوس ہون، کیونکہ اگر میں اوہ نہ لکھدا تے اج تک کجھ نہ لکھدا۔ اس توں بعد پہلی واری شاید مشاعرہ میں 14 اگست 1998 چ پڑھیا۔ تے اک میرے دل وچ پہلے دن توں گل ہے بھئی، اک دو شاعر ہن، انہاں چ میرا خیال فوت وی ہو گئے، میں ناں نہیں لینا چاہواں گا۔ انہاں دی کئی دفعہ مطلب ساڈے سامنے مشاعریاں تے نا، چھور چھتر جیہڑے ہوٹنگ کردے ہن، تے اوہ مڑ وی اپنے جتنے صفحے لے کے آؤندے ہن، اوہ سارے ہی سناؤندے ہن۔ تے میں ہر دفعہ ہر مشاعرے تے سوچدا بھئی جس دن میری ہوٹنگ ہونی، اس توں بعد میں مشاعرہ نہیں پڑھنا، نہ ہی شعر لکھنا۔ ایہہ تہاڈے رنگے دوستاں دی مہربانی کہ تسی ایہہ کم نہیں کیتا تے اج میں کھڑا، نہیں تے میں بھج جانا۔ ایہہ سفر کافی سارا ہے۔ 8 نومبر 2014 توں پہلے دا جتنا میرا سفر ہے شاعری دا، اوہ ہک پاسے، تے 8 نومبر 2014 جڑانوالے دے چوک دے وچ اک ادھا گھنٹہ استاد نصیر صاحب دے نال بہہ کے جیہڑی گفتگو ہے، اوہ میری زندگی دا، پوری شاعری دا حاصل ہے، تے اوہ ہک پاسے۔ میرے اک صاحب ہن، اوہ نویں نویں آئے تے انہاں نوں ہر گل تے شک آ۔ میرا تے خیال ہے انہوں ایہہ وی شک آ کہ رب جیہڑا ایہہ وی مطلب کدی ڈنڈی مار جاندا ہوسی، کدی اوہدے دل چنگیرا، کدی اوہدے دل۔ اوہدی طبیعت ہی انج دی آ۔ کافی ساری گفتگو توں بعد انہیں مینوں آکھیا کہ میں اک کم کرساں، میں 19 دا 20 تے کر سکدا، 0 دا 100 نہیں کر سکدا۔ تے اوہ جڑانوالے جیہڑے استاد نصیر صاحب دے نال اک ادھا گھنٹہ میں مطلب بیٹھا، اوہ ایسی گھڑی آئی کہ جنہیں مینوں 19 توں 20 نہیں بلکہ 0 توں 100 کر دتا ہے۔ تے اوہ ہستی نیں محترم نصیر بلوچ صاحب کہ جنہاں نے ہمیشہ رہنمائی کیتی، اور اگر ایہہ رہنمائی نہ کردے تے شاید اسی اج ایتھے تہاڈے سامنے، ایہہ ویسے کئی واری انج ہی ہوندا وچ شاید کوئی بیٹھا نہ ہووے دوست۔ ایہہ ساڈے مطلب جٹکے وسیب دے بندے، امیر عالم کسے کول آوے نا، تیرا پیو ایڈا چنگا، تیرا دادا انج آ، فلانا، مطلب انہاں دا مقصد ایہہ ہوندا نا کہ مطلب اپنا مطلب حاصل کرے۔ اج چونکہ پروگرام خصوصی طور تے میرے واسطے آہی، جتنا کجھ میں ہاں، اس توں کوئی زیادہ گلاں وی دوستاں کیتیاں، چلو بھائی اتنے پار توں آیا، کوئی دی عزت افزائی ہو جاوے، لیکن جو کجھ وی میں ہاں، اوہ سارے دا سارا محترم نصیر بلوچ صاحب دی وجہ توں ہاں۔ تے انہاں توں ہٹ کے جیہڑے میرے باقی دوست ہن، پروفیسر اصغر بلوچ صاحب، فخر زمان عدیل صاحب، ایوب کموکا صاحب، نور حسن ارمان صاحب، انہاں نے وی ہمیشہ مینوں ہر لمحے تے، ہر قدم تے اپنے سکیاں بھراواں تے اپنے سکے قریبی رشتے داراں توں وی زیادہ میرے نال محبت کیتی اور مینوں جگہ جگہ تے جتھے وی میرا پیر تلکن لگا، میرے پیر نوں سنبھالا دتا۔ میں انہاں دا مشکور ہاں بہت۔ پانی ہے استاد جی؟ پانی ہے؟ میں کہ چھک لوں؟ تے دوسرا پانی دے آؤندیاں تے ایہہ وی ہن جیہڑے شاعر نیں چنیوٹ والے موجود، اوہ تے ہن بیٹھے ہن تے دوجیاں نوں دس چھڈیا وی ڈاکٹر صاحب ایتھے بھری محفل وچ مطلب وعدہ کر گئے نیں، ایہہ مطلب سکے نہ رہون۔ جیہڑا کجھ مطلب ہتھیں آوے اوہ تے لے لینا چاہیدا۔ نہیں، واقعی ہی ایہہ بھلے بندیاں دا کم ہے۔ ہزاراں نال ڈاکٹر ساڈے معاشرے وچ، ساڈے ملک وچ ہن، لیکن بالکل اوہ اس طرح دے کتے وی نہیں۔ ایتھے ڈاکٹر عابد ظفر صاحب نیں، ایہہ وی اج مطلب پہلی واری ملے نیں۔ ادھر میں تہانوں دسیا سی اپنا ڈاکٹر عبدالحئی صاحب دا۔ ایہہ بہت مطلب بہت وڈے بندے نیں کہ جنہاں نوں کم از کم انہاں نوں تے ساڈی سمجھ آئی۔ تے جنہاں نوں سمجھ آئی ہے، انہاں نوں مڑ اونج وی سمجھاؤنا چاہیدا، مطلب روز جانا چاہیدا۔ چلو دوائیاں بھاویں سٹور توں لے لوے، فیس پیسے دوئے نہ بھاویں۔ ڈاکٹر صاحب، پانی کوئی نہ؟ میں اج بول، اتنا چر تاں میں پڑھدا ہی مسے جتنا چر میں بول چھڈے۔ شعر ہی سنا۔ ایہہ جی گلاں اصل وچ ایتھے اپڑن تک انہاں گلاں دا تے سارا کردار ہے، اوہ وی نہ کرو۔ اچھا ٹھیک، اوہ گلاں مک گئیاں۔ تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی۔ تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی۔ نی اساں تیرے بت دی چھکی تصویر نی۔ تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی، نی اساں تیرے بت دی ایہہ چھکی تصویر نی۔ چھکی تصویر نی، ایہہ بوہڑ دیاں پتراں دے مڈھاں نال کھا کے، چھکی تصویر نی، ایہہ بوہڑ دیاں پتراں دے مڈھاں نال گولڑاں نوں کھا کے پکھیرواں وٹائی جدوں چوگ نی، تے اودراں دے ماریاں پکھیرواں وچاریاں دی چنج اتے گیت سی۔ چنج اتے گیت سی، چنج اتے گیت سی، نی تیری سوہنی ٹور دے، نی سرو دیاں بوٹیاں دے لک دے ہلاریاں نے جان کڈھ لئی اے جیٹھ دے مہینے وچ اڈدے کبوتراں دی۔ اڈدے کبوتراں دی اکھ پڑھ لئی اے۔ نی جنہاں تیرے روپ نوں اے سفنے چ تکیا، نی کھڑے ہوئے مکھڑے توں انج پیا جاپدا کہ سوکے دیاں ماریاں نی فصلاں نوں لگیا اے پانی جیویں نہر دا۔ مہربانی، مہربانی، بس۔ پانی تاں مینوں آپ نہیں لبھدا پیا۔ نی کھڑے ہوئے مکھڑے توں انج پیا جاپدا کہ سوکے دیاں ماریاں نی فصلاں نوں لگیا اے پانی جیویں نہر دا۔ پانی جیویں نہر دا۔ نی پوہ دے مہینے وچ ساری رات جاگ کے تے چودھویں دے چن نال گلاں روے کردا۔ نی سینے تے سوا کے سویر دی اڈیک وچ، سویر دی اڈیک وچ کٹے نے اونیندرے۔ ایہہ اکھاں دیاں لالیاں ثبوت میرے کول نے۔ ثبوت میرے کول نے۔ باسمتی چاولاں دی باس جدوں کھلرے تے آنڈھیاں گوانڈھیاں دے ہاں جاوے چیردی۔ ثبوت میرے کول نے۔ باسمتی چاولاں دی باس جدوں کھلرے تے آنڈھیاں گوانڈھیاں دے ہاں جاوے چیردی۔ کسے مٹیار دے او سنگ وچوں لہندیاں پولیاں گراں وانگوں تیرے سوہنے ہاسیاں دی گاہ پئی ہوئی اے۔ گاہ پئی ہوئی اے، گاہ پئی ہوئی اے۔ نی تیرے نال ٹردے او بولدے پچھاویں دی۔ نی جس دے دیدار لئی آلھنے چوں ڈگ کے تے بوٹ مر گئے نے۔ بوٹ مر گئے نے۔ او چڑیاں نمانیاں دے سپاں دیاں شوکراں توں ڈریاں سی جیہڑیاں۔ ہرکھاں دی ماری اس تتڑی اڈیک ساڈے دل دی بھڑاس نوں اے ہاواں نال ٹھاریا۔ ہاواں نال ٹھاریا۔ نی ساون دے مہینے وچ مستے اے بدلاں نے اکھاں دیاں ریتاں نوں اے انج دا تروکیا کہ سڑدے پئے تھلاں اتے مینہ وس گئے نے۔ مینہ وس گئے نے تے راہندا اس تھل نوں تریل ٹھار چھڈنا اے۔ اے کلے دی کروملی تے تھاں مار چھڈنا۔ مہربانی۔ مینوں پیاس لگی پئی، اک تسی باہر۔ نہیں، ہن آ گیا پانی۔ دو ترے واری تے لفظ نہیں پڑھیجا۔ کدوں میں الیکساں، کدوں میں الیکساں اے کھچرے وسیب دے فسانیاں توں ہٹ کے، رل گئے جوائیں دیاں بوٹیاں دے قصڑے، نویاں نکور جئیاں نظماں چ بیلیا۔ کدوں میں الیکساں، اے وناں اتے لگے نہیں جو عمراں توں بور وے۔ کیویں میں وکھاواں تینوں شعراں چ پرو کے۔ اے سکھنیاں وناں دیاں کچھڑاں دے ہوٹھاں اتے چپ دے تروپے نال سیتے ہوئے گیت وے۔ ایہہ ویناں رنگے گیت وے۔ اور کدوں میں الیکساں، پپلاں دے سینیاں چ ہرکھاں دی پیڑ وے، اڈ گئے پکھیرواں دے مڑ کے نہ آن دی۔ اور کدوں میں الیکساں، شریاں دیاں کلیاں چ مڑھیاں تویتاں دے او مک گئے رواج نوں۔ کدوں میں الیکساں، شریاں دیاں کلیاں چ مڑھیاں تویتاں دے او مک گئے رواج نوں۔ جیٹھ دے مہینے وچ گھراں چ گھتیاں او کچیاں لسوڑیاں دے دیسڑی اچار نوں۔ ہاکراں مریندیاں جوار دیاں راکھیاں دے ہتھ چ گھبانیاں دے ولیاں تروڑیاں توں چڑیاں دے خوف نوں۔ نہیاں اتے ٹنگیاں او کہیں دیاں بھانڈیاں نوں وگیاں سروچیاں توں کرنے نتارڑے کہ باکدیاں واسیاں دے کیہ جیہے سچج نے۔ اور کدوں میں الیکساں، کدوں میں الیکساں، سجیاں کجاویاں چ بیٹھیاں مسافراں دے ٹرے جاندے قافلے دی اٹھاں دیاں ٹلیاں دی تھلاں وچ ٹون ٹون۔ مہربانی، بہت شکریہ، مہربانی، مہربانی۔ کدوں میں الیکساں، سجیاں کجاویاں چ بیٹھیاں مسافراں دے ٹرے جاندے قافلے دے اٹھاں دیاں ٹلیاں دی تھلاں وچ ٹون ٹون۔ رات دے ہنیرے وچ بولدے بلوچ دے او سنگ وچوں نکلے آواز پورے سر وچ، سراں وچ گائی جاوے ہیر تیری وارثا۔ اور کدوں میں الیکساں، مہربانی، کدوں میں الیکساں، کھراس اتے پیسے ہوئے مہین نکے آٹڑے دی مٹی دی کنالیاں چ گنھی ہوئی تون دیاں روٹیاں تندور دیاں تتیاں بھڑوک کے کھوہ دی نسار اتے کچیاں پیازاں نال رج کے تے کھانیاں۔ مہربانی، بہت شکریہ، مہربانی، بہت شکریہ، بہت شکریہ، بہت مہربانی، مہربانی۔ کدوں میں الیکساں، کھراس اتے پیسے ہوئے مہین نکے آٹڑے دی مٹی دی کنالیاں دی گنھی ہوئی تون دیاں روٹیاں تندور دیاں تتیاں بھڑوک کے کھوہ دی نسار اتے کچیاں پیازاں نال رج کے تے کھانیاں۔ اور کدوں میں الیکساں، مکیاں پنجاب چوں ثقافتاں پرانیاں، دس کھاں وے ہانیاں۔ بہت شکریہ۔ ہن اک ہور پڑھنی ہے، تے جے مینوں ساہ نہ چڑھیا تاں اکے ساہ چ مک جانی۔ ہن تے نہیں دسدے، ہن تے نہیں دسدے باجرے دے سٹیاں چ چڑیاں دے ڈار، جیویں چیتراں دے موسماں چ آبھوں ہوئیاں کنکاں دے سٹیاں تے ٹہلدے او چرخے بھمبیریاں، نہر دیاں موگھیاں تے پھالیاں تے اگے ہوئے سنگنے شتوت دیاں ٹاہنیاں تے لٹکے۔ پیاس بڑی آئی لگی۔ نہیں، اونج ویسے بخار توں میں سڑدا پیا۔ ہن تے نہیں دسدے باجرے دے سٹیاں تے چڑیاں دے ڈار، جیویں چیتراں دے موسماں چ آبھوں ہوئیاں کنکاں دے سٹیاں تے ٹہلدے او چرخے بھمبیریاں، نہر دیاں موگھیاں دے کھالیاں تے اگے ہوئے سنگنے شتوت دیاں ٹاہنیاں تے لٹکے، چیرویں کماد دیاں پتراں دے انے ہوئے چڑیاں دے آلھنے چ چیکدے پئے بوٹ ہن ماواں نوں اڈیکدے۔ مہربانی۔ ترٹھی اے وسیب کولوں پرے دی ہوا جیویں، اوویں ہی ترہ کے بھڑولیاں دے ہیٹھ وڑے گھر وچ سوئی ہوئی بلی دے بلونگڑے گھر دیاں جیاں نال کھیڈدے تے وسدے ہن تے نہیں دسدے۔ بہت شکریہ، بہت محبت تہاڈی، بہت شکریہ تشریف۔ الطاف نوں۔ چلو باہر سن لیساں۔ جاون نہیں سدھے، شام تائیں ایتھے ہی ہے، او اپنی جگہ تے ٹھیک نے۔ سنا کے جاسی، سنا کے جاسی، او اپنی جگہ تے ٹھیک نے، میں تائید کردا۔ ہن سانوں مان ہے، پورے پنجاب نوں مان ہے کہ اسیں اس دھرتی دے واسی ہاں، اسیں اس دھرتی دے جم پل ہاں، ایسی دھرتی دے وسنیک ہاں جتھے نصیر بلوچ رہندا ہے۔